جندی اک دے تھلے نبی دی دھی دا رومالے ہائے کر کے رومن والے عزداروں سامنے بہنا نال ماں بیٹھی جناب سید نے خط پڑھنا شروع کیتا پہلی سطر تے نگاہ پئی لکھی ہویا انا للہ و انا الیہ راجعون ماں تڑپ کے پیا دی خط حسین دا تے آیت موت علی رو کے پیا دن اماں گال موت تو اگے ود گئی ہے پہلے لکھ دے آئین من حسین ابن علی آج پہ لکھ دن من حسین ابن فاطمہ زہرا بھلو ہوئے عزدار بھلو ہوئے آج سیدات نا تو منصوبہ پڑھنا لکھی اگے پڑھ سید میں مدینے نہیں میں کربلا دے جنگل اچھا سید 28 رجب دی گوڑی دی گرائی امت سا تو وطن چھڑایا 2 محرم میں کربلا دے جنگل اس پہنچے 6 محرم نو دریا دے کنارے تو مسلمانہ ساڑھے خیمے پٹا چھوڑے 7ویں نو ساڑھے خیام دے اندر پانی مک گیا نامی چاڑھائیے میں نو فوجاں دے بدل بیٹھ گئے رومنہ لے عزداروں دعا منگی کرو شوالا کوئی غریب ہی نہ ہوئے سید نے خط بند کرن دا ارادہ کیتا یاد رکھنا روندے بندے نو نظر کچھ نہیں آندا بہنہ سامنے بیٹھ لیں ماں سامنے بیٹھیے سید دیا بہنہ تڑپ کے آدین بھی رونگے لگ دے خط دے پچھلے پاسے کوئی 70 لکھی ہوئی رومنہ لے عزداروں سید خط موڑ کے ڈٹھے ماں دے مسلح پہ وین کر کے بیا دے ماں پچھلے پاسے لکھے ہویا سید بھرا میں آلیہ دا سلام آواز آدھے سید بھرا میں رکھی زینب دا سلام اممہ کجا علی دیاں دیاں کجا کربلا دا جنگل اممہ میں اجازت دے میں کربلا دا جنگل جمعے ناتو صاحب دا سیائی میں صدات دے دعانا جمعے ہویا رومنہ لے عزداروں حضرت سید گل کی تی یا زمین تے جھڑ بھی ہے ممبر دی قسمے ماں تڑپ کے آدھیے میرا لال روندہ کیوں ہے وین کر کے بیان دے ماں میرے دل چھتر مانے او ماں میں ترائے بھیڑی دکلا بھرا ضعیف ماں دکلا سہارا اماں میرے دل جھکو ارمانے او میں تور بجنے تو سرل بجنے آواز آندے میں تور بجنے تو سرل بجنے ممبر دی عزت قسمیں حضرت سید دماغ تلیوں چیک کے اٹھئے وین کر کے بیان دیے میرا لال تیری منت بھئی کرے نیا ساڑی فکر نہ کرے او میں راضی اداؤ ساجدہ تیری لاش تے گھوڑے بھج گئے ہائے کر کے رومنہ لے عزداروں سید دیاں بھیڑا اٹھیاں بھرا دے گلچ بھائی بھائیاں عقل مار گیا دیر ویرون کوئی گل نہیں تو ٹر جا اساں کوئی علی دیاں دیاں تجھ گیا ہے آئے کر کے رومنہ لے عزداروں جناب سید رہوار تے سوار ہوئے پچھو حق لائیے میرا لال ایک باری رک جا او تم سارے انو ملے ہیں اپنی زوجانو نہیں ملیا رومنہ لے عزداروں جتا سید اپنی زوجہ دے حجرش داخل ہوئے ہیں منظر عجیب بھی ٹھسوں او دی زوجہ دا سرخ نہیں او دا کالا لباس آئی کربلا لے پاس منہ کی تی بیٹھی آئی حقل مار کے آدھیے میرا اللہ او میرا واسط آواز آندے میرا اللہ میرا واسط جو کوئی نہیں لگتا رومنہ لے عزداروں سید کی زوجہ بنی ہے وین کر کے آدھیے میرا سردار او توڑے کول کھاتا ہے میرے کول حسین دی مائی کریم کربلا دی مائی میرے پاس ویک کے بیا دی کلیاں نہ من دے میں آپ نہ لگیاں میں رومنہ لے عزداروں سید رہوار تے سوار ہے دی زوجہ بھی لان لائی ممبر دی عزت دی قسم دا محرم دے چڑھ بھی آئی جدا سید رہوار بسرے جو نکلے ہے رومنہ لے عزداروں سارے رام مستورہ دی رہی ہے گھوڑا ایس دٹور کریم کربلا دا فرمانے میں زمینہ دیا تنابن سمیٹ دے سا عزداروں
جدا سعید